نوجوانوں زلیخا نے ان دن بھی رونا رات بھی رونا اکھیاں بند کر دیے کدھر خواب والا نظریہ آ جائے کدھر ایک باری خواب والا سونے چہرے والا نظریہ آ جائے نوجوانوں دن بھی رو دیے رات بھی رو دیے وقت دی شہزادی ہے اپنے باپ دی بڑی لڈلی ہے ہر ویلے رو دی ہے او دے باپ نے او دی ماں نے کہ نو پوچھ کے روگ لگ گئے نے نوجوانوں ایک رات زلیخا لیٹی دوبارہ وہی خواب والا چہرہ نظری آیا پر وہ بولیا نہیں صرف اپنی جھلک دکھا کے چلا گیا زلیخا دا عشق ڈبل ہو گیا اگے تے روندی ہے ہن سارا سارا دن تے رات کمرے چ بند رہندی ہے او دا کھانا بھی مک گیا پینا بھی مک گیا نیند بھی اڑ گئی سارا سارا دن تے رات اس سونی شکل والے تے تصور چ گزار دیندی ہے نوجوانوں ویلا گزردا جا رہا او بچی نہ بیمار ہو گئی او تے باپ نو پتہ لگیا میری بیٹی نے مر جانا ہے کسے حکیم کھلی علاج نہیں کسے طبیب کھلی علاج نہیں بادشاہ نے اپنی بیٹی نے کمرے چ بند کر دیتا ایک وڈیری جی نوکرانی دے دیتی جڑی زلیخا دی خدمت کر دی ہے نالے پوچھ دی نہیں بیٹی دس تینوں کیڑے روگ لگ گئے نہیں زلیخا بول دی نہیں نوجوانوں جڑے ویلے جوانی دیاں حداں دے اندر آئی تے رو کے کہنے لگی جدا بھی معبود ہے جے کوئی اس دنیا نو بناونا والا رب ہے کہ میں تیری بارگاہ چ عرض کرنی او خواب والے دی دید کرا دے نوجوانوں رات لیٹی او سونی شکل والا خواب جی آیا زلیخا نے رو کے خواب جی ہاتھ جوڑ لیں کہن لگی بھی آنا والی تے ذرا جاندی واری دس جدو کون ہے فرمایا میرا نام یوسف ہے آکھن لگی کتھے ملے گا کہن لگا جے میں نو ملنا ہی تے میں مصر دا بادشاہ مصر آ جاؤ ادھر سونے نے اپنا پتہ دسیا اپنا نام دسیا زلیخا دی اگ کھل گئی نوجوانوں بیماریاں بھی دور ہو گئی پلٹ کے جوانی بھی واپس آ گئی صحت بھی ہو گئی انہیں ساری گل بات اپنی نوکرانی نو سنا دیتی انہیں جا کے اپنے باپ نو سنا دیتی انہیں باپ کا بادشاہ ہے انہیں مصر دے بادشاہ نو پیغام بھیجیا میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کرنا چاہنا ادھر مصر دا بادشاہ عزیز مصر ہے جناب زلیخا دا نکاح تیرے ویلے عزیز مصر دے نال کر دیتا گیا زلیخا نو خیال ہے میرا یوسف نال نکاح ہو گیا پر یوسف دے اجے مصر دے بازارنج پہ پھر دینے زلیخا دا نکاح وقت دے بادشاہ نال ہو گیا جدو دلہن بن کے مصر آئی جڑے ویلے رات دلہن دے کمرے چ بیٹھی ہے وہی نوکرانی آپ دے نالے آئی رات نو جڑے ویلے مصر دا بادشاہ عزیز مصر کمرے چ آیا انہیں آ کے دلہن دا گھونگھٹ اٹھایا تے زلیخا نے بے کے چیخ ہماری پوچھے تو کون ہے انہیں آکھیا میں تیرا شوہر ہوں زلیخا چیخ مار کے بے ہوش ہو گئی کہ میں تے یوسف سمجھ کے نکاح کیتا اے کون ہے پر زلیخا میں جب ہوش آیا کمرے دی نکر جو ہاتھ پہ گئے بھی تو آواز آئی زلیخا رونا اے ہوا نہیں پر انہوں اے ہی ملاوے اج لوگ ایسے آگے کہ جڑے اعتراض کر دینے کہ سنیاں دے مولوی کسے کہانیاں سنان دے بس یہ قرآن حدیث بیان نہیں کر دے الحمدللہ تسی قرآن مجید فرقان حمید مطالعہ بھی کرو تے اہل سنت و جماعت علماء دیاں تقاریر بھی سنو تو تھوڑے ہوتے یہ بات بالکل اظہر من الشمس ہو جائے گی سورج دی طرح تھوڑے تے یہ بات بالکل واضح ہو جائے گی کہ اہل سنت و جماعت علماء کرام قرآن اور حدیث کے مطابق اپنے سارے بیانات کر دیں اور میں الحمدللہ سائن دے جوڑے اندر صدقہ حافظ قرآن میں نے اکھو تے میں ساری رات ہی قرآن پڑھتا رہا گا میری کوشش ہوتی ہے کہ میں اپنی تقریر دے اندر زیادہ تو زیادہ قرآن مجید فرقان حمید دے دلائل دیواں کیونکہ قرآن مجید تے کوئی انکار نہیں کر سکتا
حدیث دا انکار لوگ کرنے دینے مگر معاذ اللہ قرآن دا انکار نہیں ہو سکتا، حالانکہ حدیث دا بھی انکار نہیں کرنا چاہیے۔ تو میں کوشش کرنا کہ زیادہ باتاں اور زیادہ دلائل قرآن مجید فرقان حمید تو لے کے آواں۔ لوگ کہتے ہیں کہ مولوی کسے کہانیاں سناتے ہیں۔ یاد رکھیو کہ اگر کسے کہانیاں اتنے برے ہوندے تو رب قرآن جو سورۃ القصص نازل نہ کردا۔ قرآن مجید اندر اللہ نے پوری سورۃ القصص نازل فرمائی، یہ دا مطلب یہ ہے کہ قصے والی سورت، یعنی کہانیاں والی سورت۔ اللہ نے اودے چ انبیاء دے قصے سنائے، اللہ نے انبیاء دے قصے بیان کیتے۔ قرآن مجید جو اللہ نے فرمایا نحن نقص علیک احسن القصص، فرمایا قصے تے بڑے نے، مگر آؤ دونوں حضرت یوسف علیہ السلام دا قصہ سنائیے۔ اور قرآن مجید کے اندر اللہ نے ارشاد فرمایا کہ کسے قرآن چاہتا ہے اس بات سے بیان کیتے لعبرۃ للأولی الالباب، تاکہ تہاڈے سارے واسطے نصیحت ہو جائے، تہانوں عبرت ملے۔ اور حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دنیا دے اندر جتنے عجیب واقعات گزرے، ان عجیب واقعات جو زیادہ تر بنی اسرائیل دے اندر یعنی یہودیاں دے اندر گزرے، کیونکہ یہودیاں دے اندر بنی اسرائیل سے تقریباً 70,000 نبی آئے، تو جتنے 70,000 نبی آئے یقینی طور پہ اتنے معجزات بھی زیادہ انبیاء دے دیکھنے ملے، عجیب واقعات بھی اس قوم نے دیکھے۔ تو حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ان عجیب واقعات میں جدو انسان بیان کر دے، انسانوں ان واقعات نو سن کے عبرت مل دیئے۔ اور حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں، آپ فرماتے ہیں کہ آج اللہ دے ولیاں دے قصے ہوندے نا، پاکاں دے قصے، آپ فرماتے ہیں ہوا جند من جنود اللہ، فرماتے ہیں کہ اے اللہ دے لشکراں وچوں ایک لشکر ہوندا ہے، تے جدوں اللہ دا لشکر آ جائے ادھروں شیطان دا لشکر دوڑ جاتا ہے۔ تو اللہ والے دے قصے بیان کرنا ایک تے برکت دا باعث ہے، اور عند ذکر الصالحین تنزل الرحمہ، جتھے صالحین دا ذکر ہوئے اتھے رحمتاں نازل ہوندیاں نے، اتھے خدا دیاں رحمتاں نازل ہوندیاں۔ اللہ فرماتا تنزل علیہم الملائکہ، اللہ فرماتا جتھے اے واسطے ہون اتھے اللہ دیاں رحمتاں دے فرشتے نازل ہوندے نے۔ تو انہاں نے مینوں او ایک بڑی پاک ہستی، عظیم ترین ہستی دا ذکر حضرت یوسف علیہ السلام دا قصہ سناواں دی فرمائش کیتی ہے۔ تو آؤ کوشش کرنے کہ جت قدر ہو سکے میں انشاءاللہ مختلف واقعات بچو سناواں، قرآن مجید فرقان حمید اور احادیث نو ملا کے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دا قصہ اللہ نے اس واسطے بھی بیان کیتا کہ مکہ دے اندر ایک کافر سی جڑا کہانیاں سناندا سی، مکے دے چوکے چ بیٹھ جانا، تجارت دا کاروبار کردا سی، ہندوستان تک کاروبار تے او دی تجارت پھیلی ہوئی سی، ہندوستان تک آتا ہے، اتھوں دے واقعات جھوٹے سچے ملا کے جدو واپس مکے جانا تو انہیں چوکے چ بیٹھ کے کہنا کہ آؤ میں تو انہوں مختلف ملکاں دے قصے سناواں۔ انہیں قصے سنانے تو لوگاں نے بڑی دل جمعی دے نال سننا، تو انہیں ایک دن مینا ماریا تے کہہ لگا جڑے قصے میں سنانا تے جڑیاں گلاں میں سنانا اے زیادہ لطف والیاں نے کہ جڑیاں گلاں محمد کر دے او گلاں زیادہ لطف والیاں نے۔ او دے لبا چ جملہ نکلیا تے اللہ نے اپنے معبود تے پھر سورۃ القصص تے اللہ نے سورہ یوسف نازل فرمائی تے اللہ نے فرمایا قصے تے تو بھی سنانا ہے، پر رب نے فرمایا نحن نقص علیک احسن القصص۔ اللہ فرمایا آؤ پھر ہون اسی سارے قصیاں چ سونا قصہ یعنی یوسف دا قصہ سنائیے۔ گرامی قدر حضرات دی ایک وجہ یہ بھی سی کہ چونکہ مکے دے لوگ میرے نبی نو پتھر مار دے سن، مکے دے لوگ میرے نبی تے ظلم ستم کر دے سن، اللہ نے اپنے محبوب نو تسلی دیتی تے فرمایا کملی والے تے صرف تہاڈے تے ظلم نہیں ہوئے، تہاڈے تو پہلے نبیاں تے بھی ظلم ہوئے، انہاں دے نال بھی زیادتیاں کیتیاں گئیاں پر انہاں نے صبر کیتا، انہاں نے معافیاں دتیاں۔ اللہ نے پھر یوسف علیہ السلام دا قصہ قرآن چ بیان کیتا تاکہ میرے محبوب کریم علیہ السلام دے دل انور نو تسلی ہو جائے، اس صرف میرے تے ظلم نہیں ہویا، یوسف ورگے سونے تے لاڈلے تے بھی بڑے ظلم ہوئے۔ اللہ نے قرآن مجید دے اندر سارے واقعات قرآن مجید اس سورت وچ بیان کیتے۔ اللہ نے
قرآن مجید دی سورہ یوسف دے اندر جڑی ابتدا کیتی او اتھو کیتی کہ حضرت یوسف علیہ السلام اللہ دے نبی یعقوب علیہ السلام دے بیٹے نے. اللہ نے یعقوب علیہ السلام نو 12 بیٹے عطا فرمائے. مختلف بیویاں دے وچوں اللہ نے 12 بیٹے عطا کیتے. یوسف علیہ السلام اور آپ دے بھائی بنیامین اور ایک بہن جدا نام ہے زینب. اے آپس وچ تینوں بہن بھائی ایک ماں دے وچوں تے ایک باپ وچوں سن. باقی آپ دے بھائی سارے ستیلے سن دیگر ماما وچوں. اللہ دے نبی یعقوب علیہ السلام دا چونکہ یوسف علیہ السلام نال پیار بڑا سی. حضرت یوسف اتنے حسین سن کہ امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ آپ جڑی چیز کھاندے سن نا اگر آپ نے کوئی سرخ رنگ دی چیز کھادی تے او آپ دے حلق وچ جدوں گزردی سی نا تے او سرخ رنگ دی چیز گزرتی نظر آندی سی. یعنی او دا کلر او دا رنگ بھی نظر آندا سی کہ آپ نے کی کھادا ہے. اتنا شفاف آپ دا جسم سی کہ جس رنگ دی چیز کھاندے سن اس چیز دا رنگ بھی آپ دے حلق وچوں گزردا نظر آندا سی. اتنا اللہ نے پاک تے صاف وجود نبی یوسف علیہ السلام نو عطا کیتا. حضرت یوسف علیہ السلام چونکہ حسن دی نگری دے شہنشاہ علماء فرماندے نے کہ اللہ نے حسن دے 10 حصے کیتے. انہاں 10 حصیاں وچوں اللہ نے 9 حصے کلے یوسف نو عطا کر دیتے. ایک حصہ اللہ نے پوری کائنات وچ تقسیم کیتا. او ایک حصہ جڑا پوری کائنات وچ تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ ہے. یعنی حسن دے 9 حصیاں دا کلا وارث تے 10ویں چ حصے دار. اتنا حسین یوسف علیہ السلام. اللہ نے حسن بڑا بے مثال عطا کیتا. نہ انسان دی اکھ نے اس تو پہلے انج دا حسن ویکھیا نہ انسانی اکھ نے اس تو بعد انج دا حسن ویکھیا. اللہ نے حضرت یوسف علیہ السلام نو بے مثال تے بے مثال حسن عطا کیتا. بچپن دے اندر حضرت یوسف علیہ السلام نے ایک خواب دیکھیا. خواب پوری سورہ یوسف دا احاطہ کیتی ہوئی ہے. اس سارا خواب دا ذکر ہے. ایکو خواب نہیں 5 خواب پوری سورہ یوسف دے اندر نے. اگر انہاں دا تذکرہ علیحدہ علیحدہ کراں تو مینوں پھر وقت درکار ہے. مگر جڑی بنیادی بات ہے وہ حضرت یوسف علیہ السلام دی ہے. آپ نے بچپن ایک خواب دیکھیا. خواب کی دیکھیا کہ آپ فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام اپنے بابا جان دے کول بیٹھ گئے تے عرض کردے نے ابو جی میں رات ایک خواب دیکھے. ایک خواب دے اندر میں دیکھ رہا کہ 11 ستارے ایک سورج اور ایک چاند سارے مینوں سجدہ پہ کر دینے. اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدوں اپنے باپ نو خواب سنایا ہن سنان والا بھی نبی تے سنن والا بھی نبی. جن نے خواب دیکھا بھی نبی جن نے تعبیر سنانی سی وہ بھی نبی. نبی نے نبی نو خواب سنایا. پتر نے باپ نو خواب سنایا. مرید نے مرشد نو خواب سنایا. کہ سائیں سمجھ گئے سارا کچھ سمجھ گئے کہ یہ تو بڑا لمبا امتحان ہونے والا ہے. اللہ دے نبی یعقوب علیہ السلام نے اس سے پہلے فرمایا یوسف پترا خواب کسی نو سنامی نا. خواب کسی نو سنامی نا. جے تیرے بھائیاں تے تیریاں ماما نے خواب سن لیا تے پتر تیری جان دے دشمن ہو جان گے. حضرت یوسف علیہ السلام نے کی عرض کی تھی. پڑھا قرآن جی آپ کو سارے سبحان اللہ. ٹائم تھوڑا ہے فجر دی اذان بھی ہو جانی ہے تقریر بھی لمبی ہو جانی ہے کیونکہ انہاں جڑی رگ چھیڑی ہے نا وہ مینوں لگدا ہے کہ بس آج قریب نہیں کم بہت زیادہ لمبی تقریر ہو جانی ہے. مگر میں کوشش کراں کہ پھر بھی تہاڈا تے اپنا امتحان نہ لواں. پڑھیے قرآن جی سارے سبحان اللہ فرماؤ بھائی. چک نمبر 12 والیو اے سمندری تو بھی آئے نے قاری نثار صاحب کو کھڑے نے. اے کھرڑیاں والے تو آئے نے عاصم صاحب. اے ویسے تے جنگ رہندے نے بھائی حق نواز مگر اے کھرڑیاں والے بھی رہندے نے ماشاءاللہ. اے فیصل آباد تو آئے حسان او زہیب بھی فیصل آباد تو آئے. اسد بھی ہاں اسد بھی ماشاءاللہ سمندری تو آئے جی. ادھر میں آواں تے علامہ صاحب یہ بھی ماشاءاللہ فیصل آباد تو آئے نے. ادھر بھی ساڈے صوفی صاحب بھی فیصل آباد تو. ایک دا میں نام لاواں تے یہ ساری بڑی لمبی چوڑی فہرست ہے یعنی پورے علاقے دی نمائندگی ہے وے. یہ بھی فیصل آباد تو ساڈا درویش آیا بھائی. تو انہاں
انہیں سارے منو لاما دینا کہ اسی تو انہیں انہیں تقریروں سن جانے ہیں ہر جگہ بڑی سبحان اللہ کروان دے ہو فوجی صاحب نے بھی کہنا کہ میں توڑے کل جمعے پڑھنا سے ہلپو اتھے بھی بڑی سبحان اللہ کروان دے ہو تو میرے پینڈ والے توڑے کل بولے ہی نہیں میں نے علامہ نہ دلوایا جی اینی کو اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے جنہیں ہاتھ نہیں نہ چکے گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پڑھو تے اچھا کر کے انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی تے ابو نہ رمضان شریف دے روزے مدینے رکھ کے آوے انہوں سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے یا اللہ پورا ٹبری حاج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے اما فلشی کملی والدہ دیدار کرا دے بڑے اچھے لوگ نے جی آنکھیں لگے نے ماشاءاللہ پہلی بار جی آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھوں تیرے گلے نو کی ہویا کہ آخی راتی کملی والدہ میلاد اسی میں سبحان اللہ کہندا رہا اللہ نے فرمایا حضرت یوسف علیہ السلام بچپن دے اندر اپنے بابا کل بیٹھ گئے اپنے ابا جان کل بیٹھ کے کہنے لگا یا ابتی انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین اللہ دے نبی یوسف علیہ السلام نے عرض کی تھی بابا جان میں رات خواب دے اندر دیکھے آؤ انی رأیت 11 کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین عرض کی تھی بابا میں دیکھے آؤ ایک ستارہ ہے 11 ستارے نے ایک سورج ایک چاند میں نو سجدہ پہ کر دینے ادھا ترجمہ حضرت مولانا غلام رسول عالم پوری نے فرمایا آپ فرماتے ہیں یوسف نے عرض کی تھی اے بابا ایک سورج تکیا نالے تارے باراواں اس سب میں نو سجدے کرے دے کر کرے عذر ہزاراں اے سب میں نو سجدے کرے دے کر کرے عذر بہاراں نوجوانو حضرت یوسف نے خواب سنایا ابا جان نے فرمایا پترا کسی اور نو خواب نہ سناؤ دیویں سارے تیری جان دے دشمن ہو جاؤں گے اللہ دے نبی یعقوب سمجھ گے پتر دی جدائی دے ویل قریب آ رہے حضرت یعقوب نے پتر نو روندیاں سینے دے نہ لا لیا نوجوانو در سوتیلی ماں نے خواب سن لیا جا کے پترا نو بیٹھا کے کہنے لگی مجھ بھی باپ دا لڈ لیں نلے باپ نو جھوٹے خواب سنا کے اپنے باپ دیاں ہمدردیاں پہ سمیٹ دائے نوجوانوں سوتیلی ماں بھی دشمن ہو گئی سارے سوتیلے بھائی بھی دشمن ہو گئے نوجوانوں پیدر بھائیاں نے سازش کی تھی کسے طریقے باپ دے پتر نو جدا ہو کر دئیے حضرت یعقوب دا پتر نہ پیاریں جدائے ساری رات پتر نو اپنے بستر دے نال سلا دینے ساری رات اپنے پتر وال کنڈنی کر دیں اپنے پتر وال چیرہ کر کے ساری رات اپنے پتر یوسف دے چہرے وال ویکھدے رہندے نے پتر نو اپنے باپ نال بڑا پیار ہے باپ نو اپنے پتر دے نال بڑا پیار ہے نوجوانوں باپ تے پتر دی محبت اے قرآن پڑھ کے ویکھ تے سورہ یوسف دا مطالعہ کر کے ویکھ اج جڑے باپ دی قدر نہیں کردے انہاں نو پوچھو جے باپ دی محبت ویکھنی ہے کدے سورہ یوسف دی تلاوت کر کے ویکھ او باپ جن پتر دے غم وچ رو رو کے 40 سال رو کے اپنی اکھاں دی بینائی دے دیتی اس باپ نو پوچھ پتر دی قدر کی ہوندی ہے او نوجوانوں تاریخ پڑھ کے ویکھو باپ اپنے پتراں دے واسطے کی کر جاندے نے حضرت یوسف علیہ السلام دے بھائی دشمن ہو گئے بھائیاں نے سازش کی تھی کسے طریقے باپ تے پتر دی جدائی کرا دئیے حضرت یوسف علیہ السلام دے کول ایک دن بھائی آئے کہنے لگے بھائی جان اسی اپنے کھیتاں وال جا رہے ہیں آ
یوسف تینوں سیر کرا کے لے آئیے. یوسف نے فرمایا میں اپنے ابا جان نو پوچھ لواں. اپنے بھائیاں نو نال لے کے بابا دی بارگاہ دے اندر آئے. سارے بھائی کہن لگے بابا جان اسی اپنے کھیتاں ول جا رہے ہاں, اپنے ڈیریاں ول جا رہے ہاں, ساڈا دل کردا ساڈا چھوٹا ویر یوسف بھی نال جاوے. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا پترو تانوں پتہ میری یوسف دے باج گھڑی نہیں گزردی, میں سارا دن اپنے پتر دے باج کیویں گزاراں گا. نوجوانوں جڑے ویلے یوسف علیہ السلام نے ویکھیا بابا نے انکار کیتا, روندے اپنے بابا دی گودی دے اندر آ گئے. بچپن دے اندر ضد کر کے عرض کیتی بابا جان میں اپنے بھائیاں دے نال کھیتاں ول جانا ہے, میں بھی اپنے ویراں دے نال سیر کرن جانا ہے. حضرت یعقوب سمجھ گئے پترا جدائیاں دا ویلا آ گیا ہے, تینوں تے خواب نظری پہ آندا ہے, مینوں 40 سال دیاں جدائیاں پہ نظری آندیاں نے. ادھر یوسف نے ضد کیتی آکھیا بابا جان صبح میں بھی اپنے ویراں دے نال سیر کرن جانا ہے. نوجوان رات نو یعقوب پتر نو سینے لا کے روندے رہے, پتہ سی سویرے جدائیاں دے ویلے آ گئے, ہن میں اپنے پتر تو وچھڑ جانا ہے. ہجر تیرا ہو جے اے پانی منگے آئے تے میں خون نہ دے گیڑا جی کردہ تین کول بٹھا کے تے درد پرانے چھیڑا اے جی کردہ تین کول بٹھا کے تے درد پرانے چھیڑا. نوجوانوں میں اختصار میں عرض کرا صبح ہوئی نہ صبح ہوئی تبیرہ نے آکھیا ابو جی ہن سیر کرن چلنے. حضرت یعقوب علیہ السلام نے پتر نو آپ غسل کرایا, نویں کپڑے پہنائے, اکھاں چ سرما لگایا, بالاں وچ تیل لگایا, پتر نو دولہے دی طرح سجایا, کھانا بنا کے نہ شربت بنا کے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بڑے پتر نو بلایا جدا نام سی یہودا. یہودا نو بلا کے تے فرمان لگے کہ میں یوسف نو تیرے سپرد کرنا, میں تیرے سپرد کیتا, تے نال کھانا دے کے تے شربت دے کے فرمان لگے اے پانی نہ بھی نہ مانگے, تے ان تھوڑا تھوڑا پانی پلاتا روی میرے پتر نو یوسف نو کدھر گرمی نہ لگے. کھانا بڑا لذیذ بنا کے تے باپ نے دیتا, تے پتر نو فرمان لگے پترو میرا یوسف اگر کھانا بھی نہ مانگے تے انہوں تھوڑا تھوڑا کھلان دے رہا جے, انہوں پانی پلان دے رہا جے. تے نال فرمایا بیٹا آج جو کھیتا مل جا رہے ہو نا تے او جدر بھیڑیا آندا ہے نا, او جدر بھگیاڑ آندا ہے, آج میرے یوسف نو لے کے ادھر نہ جائیو کدھر میرے یوسف نو بھیڑیا نہ کھا جائے. او جڑا پترہ نے آ کے تے اپنے باپ نو جملہ کہنا سی نا, یعقوب علیہ السلام نے اس صبح کہہ دیتا, فرمایا پتروں کدھر میرے یوسف نو کدھر بھگیاڑ نہ کھا جائے, بھیڑیا نہ کھا جائے. ادھر آج میرے پتر یوسف نو لے کے نہ جانا, حالانکہ او جڑے 11 پتر نے او بھی اپنے ہی نے, پر یوسف نال محبت وکھری سی نا, او محبوباں دے دکھ وکھرے ہوندے نے, محبوباں دیاں خوشیاں وکھریاں ہوندیاں نے. اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدوں پتراں نو ٹورن لگے نا تے ویراں نے حضرت یوسف علیہ السلام نو پھڑ کے تے کندھیاں تے بٹھا لیا. ایک کہندا میرے کندھیاں تے بیٹھ جا, دوسرا کہندا میرے کندھیاں تے بٹھاؤ, تیسرا کہندا میرے کندھیاں تے بٹھاؤ. حضرت یعقوب نے فرمایا یہودا میں یوسف نو تیرے سپرد کیتا. اتوں آواز آئی پتر دے سپرد کیتا ہی کدے ساڈے سپرد کر دو. یہودا دے سپرد کیتا.
اللہ فرمایا کدے یعقوب اللہ دے سپرد کر دو نا تے ایتھے تک گل نہ پہنچ دی. آؤ نوجوانوں میں اگلی گل ٹورا جدو حضرت یوسف علیہ السلام نو کندھیاں تے بٹھا کے تے بھائی ٹورے نا اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر یوسف نو ایک قمیص پہنائی, ایک کرتا پہنایا. او کرتا سی جڑا حضرت ابراہیم علیہ السلام نے جدو نمرود دی اگ وچ چھلانگ لگائی نا تے جبریل ایک جنتی کرتا لے کے حضرت ابراہیم علیہ السلام کو لائے سا. او کرتا پہن کے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے نمرود دی اگ وچ چھال ماری تے آپ نو اگ نے نہیں جلایا. ایک کرتا تے ایک قمیص جڑی سی نسل در نسل چلدی آ رہی. حضرت یعقوب علیہ السلام کو حضرت اسحاق کو گئی, اسحاق علیہ السلام کو یعقوب علیہ السلام کو لائی. یعقوب علیہ السلام نے اپنے پتر اج یوسف نو او قمیض پہنائی, اوپر دوسرا سوٹ پہنا دیتا تے نیچے او نبیاں دی میراث او جڑی قمیض تے کرتا سی نا او نیچے پہنا دیتا. بھائی اپنے کندھیاں تے اٹھا کے نا تے ابو نو وکھاون واسطے بڑے لاڈ لڈا لے. یعقوب علیہ السلام نے جدو ودیا کیتا نا او بستی دے باہر ایک درخت سی. جدو کسے دے گھر مہمان آندا سی نا تے لوگ اس مہمان نو لین بھی اس درخت تک جاندے سن تے چھوڑن بھی اس درخت تک جاندے. اللہ دے نبی یعقوب علیہ السلام اس درخت تک اپنے پتر نو چھوڑن گئے. جدو درخت تے کول پہنچے تے پتر ودیا ہوئے نا تے حضرت یعقوب علیہ السلام اپنے یوسف دی کنڈ ویکھدے رہے. یوسف مڑ مڑ باپ ول ویکھدا ہے, باپ مڑ مڑ پتر ول ویکھدا ہے. نوجوانوں 40 سال دیاں جدائیاں ہون لگیاں. نہ یوسف نو پتا کہ میرے نال کی بنن والی ہے, ظاہری طور تے نہیں پتا مجھے نبیاں دا علم دے کیا کہنے. جدو باپ نظراں تو اوجل ہویا نا تے پتراں نے ویکھیا کہ ہن ابو نظری نہیں آ رہے. اوہی پتر جنہاں نے کندھیاں تے یوسف نے بٹھایا تھی اٹھا کے تے زور نہ زمین تے پٹک کے ماریا تے کہن لگے اسی بھی تے تیرے بھائیاں تے اسے باپ دی اولاد ہاں تے ابو ساڈے نہ پیار نہیں کر دے, سارا پیار تے تو لے گئے ہو. انہوں کدے باپ دی شفقت نہیں ملی. ایک نے زور نہ منہ تے تھپڑ ماریا. ایڈا نازک یوسف علیہ السلام سارا بچپن اپنے باپ دی گودی چ کھیڑ کے گزارن والا, اپنے باپ دا لاڈلا, ماں دا لاڈلا. نوجوانوں جدو ایک بھائی نے تھپڑ ماریا نا تے 11 بھائی ارد گرد انج کر کے جمع ہو گئے. تے یوسف علیہ السلام بچپن سی نا تے سمجھ نہ آ رہی کہ میرے نال کی ہو رہا ہے. ایک نے تھپڑ ماریا تے ایک دوسرے بھائی ول ویکھ کے کہندے نے بھائی او ویکھ نے مینوں تھپڑ ماریا. آپ نے شکایت کی تھی تے انہوں بھی آ کے ٹھڈا ماریا. حضرت یوسف رون لگ پہ تے بڑے یہودا نو کہنے لگے یہودا بھائی انہیں میں نے ٹھڈا ماریا, انہیں بھی آ کے مکہ ماریا. ان کوئی ٹھڈا مار دے, کوئی مکہ مار دے, کوئی تھپڑ مار دے. حضرت یوسف علیہ السلام روئی جا رہے, بابا بابا کہہ کے روئی جا رہے. تاریخ عالم گواہے اور یوسف ورگے سونے پرانوں کھوچ سٹن والے بھی پرائی سانا, پر حسین ورگے برات بازو کٹان والے بھی پرائی سان, کھوچ سٹن والے بھی پرائی سان, بازو کٹان والے بھی پرائی سان. میرا دل کردا میں ایدہ ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے وہاں. اس توانو کسے دے اندر دنیا دی بے وفائی بھی نظر ہی آئے گی, اس کسے چ توانو وفاداریاں بھی نظر آؤں گی, ایدہ توانو ماں دا پیار بھی نظر آئے گا, ایدہ چ باپ دا پیار بھی نظر آئے گا, ایدہ چ بھائیاں دیا بے وفائیاں بھی نظر آؤں گیاں, ایدہ چ بہن دیاں وفاواں بھی نظر ہی آؤں گیاں. اس کسے دے اندر توانو عبادت بھی نظر آوے گی, ایتھے حسن بھی نظر آوے گا, ایتھے عشق بھی نظر آوے گا, ایتھے وکنا بھی نظر آوے گا, ایتھے بادشاہیاں بھی نظر آؤں گیاں. اس کسے چ فقیری بھی نظر آوے گی. ایدہ چ میں کی عرض کراں, اللہ نے سارا کچھ نچوڑ اس صورت دے اندر نازل فرما دیتا. سنیے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے ویر ویراں دے اے بیری ہوندے ویر ویراں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ
مدو تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ دے نبی یوسف علیہ السلام روئی جا رہے اپنے یہودا بھائی نے کہنے لگے بھائی انہاں مینوں ماریا یہودا نے پھڑ کے تے انہاں نوں سارے ویراں دے کولوں بچایا نوجوانوں پیر گھسیٹ کے جڑے ویلے اپنے ڈیرے تے لے گئے اوتھے جا کے بھی حضرت یوسف تے تشدد کر دے رہے ہن سارے بھائی بیٹھ گئے کہ کیویں یوسف دی جان چھڑانی ہے ایک نے آکھے نوں قتل کر دینے آ ایک نے آکھے نوں غلام بنا کے بیچ دینے آ ایک نے آکھے نا نا جے یوسف مر گیا تے ابا جانے تے دکھ چ مر جان گے اینو یوسف نو ماریا جے نہ ایک کہن لگے نو باپ دیاں نظراں تو اوجل کر دیو تا اے نظری آئے گا ابا جانے دے بدلے دا پیار بھی سانو کریا کرن گے نوجوان ایک بھائی بول کے کہنے لگا ایک قریبی پرانا جی کنواں ہے آؤ یوسف نو پھڑ کے کنویں دے اندر سٹ دینے آؤ نوجوانوں جڑے ویلے ویراں نے حضرت یوسف علیہ السلام دے ہتھاں تے پیراں نو رسیاں بدلیاں اللہ دے نبی یوسف علیہ السلام نو کنویں بل لے کے جا رہے حضرت یوسف علیہ السلام کدے اپنے ایک بھائی ول کدے دوجے ول ویکھدے نے نوجوانوں جڑے ویلے کنویں دے قریب آئے انہاں بھائیاں نے پکڑ کے جڑے ویلے یوسف علیہ السلام نو کنویں دے اندر لٹکایا اللہ نے ارشاد فرمایا جبرائیل عرض کیتی اللہ حکم ہوے فرمایا جلدی جاؤ ایک جنت دا تخت لے کہ میرے یوسف دے قدماں دے نیچے بچھا دے ادھر بھائیاں نے کنویں چ لٹکا کے جڑے ویلے رسی نو کٹ دیتا اللہ دے نبی یوسف علیہ السلام کنویں دے پانی والے جا رہے ادھر ہی جبریل امین لے آ کے تخت اللہ دے نبی دے قدماں دے نیچے بچھا دیتا حضرت یوسف علیہ السلام کنویں چ جا کے تخت دے اوتے بیٹھ گئے امام غزالی فرما دے نے حضرت ہود علیہ السلام دے دور دا ایک نوجوان او دا نام بھی یہودا سی انہیں کتاباں دے اندر پڑھیا کہ رب دا نبی یوسف حسن دے نگری دا تاجدار دنیا تے آوے گا انہیں عرض کی اللہ انہی دیر موت نہ دیویں جب تک تیرے یوسف دی زیارت نہ کر لواں اللہ نے فرمایا جے یوسف ویکھنا او کنام دے کنویں دے اندر جا کے ڈیرے لا لائے ایک ویلا آوے گا میرا یوسف آوے گا نوجوانوں سے نوجوان نے آ کے کنویں دے اندر جگہ بنا لی اوتھے بیٹھ کے اللہ اللہ کردا رہیا 1200 سال گزر گئے حضرت یوسف دی اڑیکاں کردا رہیا 1200 سال دے بعد جدوں حضرت یوسف نو بھائیاں نے کنویں چ لٹکا کے رسا کٹیا حضرت یوسف جا کے تخت تے بیٹھ گئے او نوجوان بھی کنویں دی دیوار چ نکل کے تخت تے آ کے بیٹھ گیا اللہ دے نبی یوسف بڑے حیران ہو کے فرمان لگے مینوں تے ویراں سٹیا تو کتھوں آیا ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں پوچھ ویراں نہیں سٹیا تینوں پوچھ میریاں اڑیکاں لے کے آیا میریاں اڑیکاں لے کے آیا پتہ لگیا اڑیکاں سچیاں ہون تے ماہی چل کے آ جاندا تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے اچھا بولو اجے میں شروع ہو رہے ہیں اجے شروع بھی نہیں ہویا اجے میں شروع ہو رہے ہیں ایک قصہ تے بڑا لمبا ہے یوسف کھو دے اندر آگے کنویں دے اندر بھائی کنویں چ سٹ کے نہ تے ٹر پے یوسف بھائیاں نو آواز دے رہے بھائی جان کوئی بھائی نہیں سنے نوجوانوں اللہ دے نبی یعقوب علیہ السلام ادھر پتر دی راہ پہ اڑیک دے ادھر یوسف کھو دے اندر ادھر بھائی ڈیرے وال ٹر پے تے کہن لگے کہ اجے گھر نہیں جانا شام نو جاواں گے شام نو جاواں گے جے ابا جی نو جا کے آکھیا کہ یوسف کنویں دے اندر ہے یا یوسف نو بھیڑیا کھا گئے تے ابا جی کدھر ڈھونڈ دے کنویں چ نکال کے نہ لے جان شام نو گھر جاواں گے ادھر یوسف علیہ السلام کنویں دے اندر اللہ نے فرشتیاں نو بھیجیا تے فرمایا جاؤ جا کے میرے یوسف نال گلاں باتاں کرو میرے یوسف دا دل لگ جائے ادھر فرشتے آگے تے آ کے نبی دے قریب بیٹھ گئے گلاں باتاں شروع ہو امام غزالی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں 3 دن حضرت یوسف کنویں دے اندر رہے تے 3 دن خدا دی رحمت دے فرشتے کنویں دا طواف کردے رہے اور سچی دسیو 12 چک والیو فیصلہ آباد والیو او جڑے کنویں دے وچ یوسف ہوئے فرشتے او دا طواف کردے نے تے جڑی ماں دے شکم وچ کملی والا 9 مہینے رہیا ہوئے
اس ماں دے بیڑے دا کیوں نہ فرشتے آ کے طواف کر دے ہوں گے. 3 دن یوسف علیہ السلام کو نہیں چلے ادھر باپ اڈیکاں پہ کرے. شام دا بیلا تے بھائیاں نے ہن سوچیا کہ چلیے تے جا کے ابو نے کوئی بہانہ دسیے. کنویں چ سٹن تو پہلے حضرت یوسف دی قمیص اتار دی، کرتا اتار لیا. ایک جانور ذبح کر کے نا اس کرتے نو خون لگا کے نا تے بھائی شام دا ویلا تے روندے آگے عشاء ان یبکون. عشاء دا ویلا قرآن وچ اللہ نے فرمایا کہ روندے آگے. ایدا مطلب ہے کہ قرآن نے دسیا کہ ہر رون والا سچا نہیں ہوندا. ہر رون والا سچا بھائی قرآن کہہ رہا کہ بھائی روندے آئے ہیں جھوٹے پر روندے آئے. ایدا مطلب ہے ہر رون والا بھی سچا نہیں ہوندا. میں جڑی گل کر گیا سمجھن والے سمجھ گئے. ہر رون والا سچا نہیں ہوندا. قرآن وچ اللہ نے فرمایا کہ روندے آگے تے اپنے ابو جی وہ جڑے اڈیک پہ کردے سن دوروں ویکھیا تے سارے آ رہے نے پر جدی اڈیک او نہیں آیا. اوے اڈیکاں والے دے رنگ ہی وکھرے ہوندے نے. او پبا پار اونچے ہو کے راہ ویکھدے نے کدھروں دوروں ہی ماہی نظر آ جاوے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا رستہ اڈیکاں اے میں دل بر اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر پڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر پڑھ کے. جڑے ویلے بھائی روندے آگے حضرت یعقوب علیہ السلام اپنے پتراں نوں روندیاں ویکھ کے آپ دا رنگ اڑ گیا. اپنے بڑے پتر یہودا نوں بلا کے کہن لگے فرمان لگے میرا یوسف کتھے وے. جڑے آئے نے او بھی پتر نے پر باپ نے یوسف ولوں پوچھا میرا یعقوب. حضرت یعقوب نے پوچھا میرا یوسف کتھے وے. سارے بھائی ایک دوسرے دا چہرہ ویکھن لگے پے کدھرے باپ دی موت نہ آ جائے کدھرے ابو جی نوں نہ دکھ لگ جائے کدھرے ابو فوت نہ ہو جان. انہوں سوچی پہ گئے ابو جی نوں کیویں دسیے. نوجوان یہودا قریب آ کے کہن لگا ابا جان ساڈے یوسف نوں بھیڑیا کھا گیا ہے. اللہ دے نبی یعقوب دی چیخ نکل گئی. رو کے فرمان لگے پتروں میں تے صبح ہی آکھیا سی میرے یوسف نے ادھر لے کے نہ ہو جایا آجے کدھر اج بھیڑیا آ جانا ہے. او بھائی جھوٹا روندے آئے رہے اپنے سینے تے دو اتڑے مار کے روندے رہے ہائے یوسف کر کے روندے رہے. اللہ دے نبی یعقوب علیہ السلام نے فرمایا کیڑا بھیڑی ہے جن نے میرا یوسف کھا لیا ہے. جاؤ ذرا اس بھیڑیوں نوں بلا کے لے آؤ. انہوں کیا جے تینوں اللہ دے نبی یعقوب پہ بلا دے نے. ہن پتر واپس جنگل بل لوٹ کے آئے. او بھیڑیا پہ تلاش کر دے نے. ایک وڈے راجا بھیڑیا پکڑیا اس بگیار نوں پکڑ کے ابا جان دے کول لے آئے. او دے منہ دے اوتے خون بھی لگا دتا. عرض کیتی ابا جان اینوں پوچھو اینے ساڈا ویر یوسف کھا لیا ہے. اللہ دے نبی یعقوب نے بگیاڑ ول ویکھیا فرمایا تینوں حیا نہیں آئی او میرا یوسف نبی کھا گیا ہے. اس بھیڑیے نے اپنا منہ کھولیا تے کہن لگا لاجپالا میرے منہ وچ تے داندی کوئی نہیں ایڈا وڈیرا ہو گیا میں یوسف نوں کیویں کھا سکنا وا. ادھر بھائیاں نے جلدی جلدی قمیض پیش کیتی. عرض کیتی ابا جان یوسف دی قمیض تے کرتا ہے آ ویکھو تے یوسف دا خون بھی لگیا. اسے بھیڑیے نے ساڈا ویر کھایا ہے. اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدوں قمیض نوں کھولیا تے بھیڑیا بول کے کہن لگا نبی اللہ اے آپ ہی ویکھ لو
کمیز ثابت ہے، کمیز جو سراغ بھی کوئی نہیں، کدھروں پھٹی بھی کوئی نہیں، تے میں کمیز وچوں یوسف کیویں کھا گیا مال، ادا مطلب ہے تواڈے پتر جھوٹے نے میں سچا مال۔ اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو کمیز کھولی تے آپ سمجھ گئے کمیز پھٹی بھی کوئی نہیں، ادا مطلب ہے میرا یوسف بچ گیا ہے، یوسف بچ گیا ہے، یوسف بچ گیا ہے۔ جدو قبر چ کملی والے تے غلام نے جانا ہے تے فرشتیاں نے او دے گناہ بے کے رونا ہے، پر جدو گناہاں نو پھول دیا سینے چ محمد دا عشق دا دیوا دیکھنا ہے تے کہنا بچ گیا ہے۔ اور یوسف نے کمیز دیکھی نا یوسف دی یعقوب ہاتھ فرید زندہ باد، جدی توجہ ہے وہ بولے سبحان اللہ۔ اللہ دے نبی یعقوب علیہ السلام نے کمیز ویکھی تے سمجھ گئے کہ میرا یوسف زندہ ہے، پر تقدیر الہی نے فرمایا کہ بولنا نہیں، قادر دے ہاتھ ڈور اساڈی باہو، او جیوں رکھے تیوں رہیے ہو۔ اللہ نے فرمایا یعقوب پتہ تینوں بھی ہے تے پتہ منوں بھی ہے، پر بولی نہ۔ ادھر بھائی روندے آئے تے ادھر یوسف کنویں دے اندر قریب تے ایک قافلہ گزریا، اس قافلے والیاں دے جڑے جانور سن او دوڑ کنویں ول جاندے نے۔ جڑا قافلے دا سردار سی او دا نام سی مالک ابن زگر، مصر وال تجارت دا قافلہ لے کے جا رہا، او اپنے جانوراں نوں ادھر لے کے جاندا ہے تے جانور ادھر جاندے نے۔ انہیں قریب کنویں دے ڈیرا لگایا کہ اپنے دو غلاماں نوں کہہ لگا کہ جاؤ ایتھے قریب کدھرے لگدا پانی ہے تے پانی لے کے آؤ۔ او ڈول لے کے رسا لے کے گئے نا تے اس طرح کر کے ڈول جدوں کنویں دے اندر انہاں سٹیا نا تے ادھر جبریل آ کے یوسف علیہ السلام نوں کہن لگے ڈول دے وچ بیٹھ جاؤ۔ یوسف علیہ السلام ڈول وچ بیٹھ گئے۔ ہونو جڑا غلام پانی کھینچن والا کھینچ دے تھے، نیچے وزن بڑا ہے، بوجھ بڑا ہے، انہوں خیال آیا کہ پانی ہوئے تھے، پانی اتنا وزنی نہیں ہو سکتا، کیڑی چیز ہے جڑی اس ڈول دے اندر ہے۔ انہیں پورا زور لگا کے جدو باہر کھینچیا نا تے ڈول باہر آیا تے دیکھیا کیڑا سونا۔ او جنہیں غلام نے ڈول کھینچیا نا دوسرے نو آواز دے کے کہنے لگا یا بشرا ہاذا غلام، یا بشرا ہاذا غلام، کہہ لگا بشرا دوڑ کے آ ویکھ کڈا سونا بچہ ہے، کڈا سونا بچہ ہے۔ حضرت یوسف علیہ السلام نے اٹھا کے اپنے مالک کو لے گئے جدا نام مالک بن زگر۔ مالک بن زگر نے حضرت یوسف دا حسن ویکھیا نا، ادھر بھائیاں نو خیال آیا کدھر یوسف کنویں چوں نکل کے دوڑ ہی نہ جائے، اور واپس کنواں ویکھن آئے تے ویکھیا کہ حضرت یوسف کنویں تو باہر آ کے بیٹھے تے قافلے والے آپ دے ارد گرد بیٹھے۔ بھائی سمجھ گئے کہ اے تے یوسف جے گھر پہنچ گیا نا تے ساڈا تے ساری سازش خراب ہو جانی ہے۔ مالک ابن زگر دے کول آ کے کہنے لگے اے جڑا بچہ ہے نا اے ساڈا غلام ہے، تے اے گھروں دوڑ گیا، تانوں کتھوں ملیا؟ انہاں کہ سانوں کنویں چوں ملے۔ بھائی کہنے لگے کہ حضرت یوسف علیہ السلام دے کانے چ بول کے کہنے لگے بولیا تے مار دیواں گے، بولی نا۔ مالک ابن زگر نو کہنے لگے ساڈا غلام ہے تے دوڑ جاندا ہے، اے پکوڑا ہے معاذ اللہ، تے کیا تو خریدنا ہے؟ انہیں یوسف علیہ السلام دا حسن ویکھیا تے کہنے لگا کنے دا بیچنا جی۔ انہاں بھائیاں نو خیال آیا جے بہتی قیمت منگی تے ہورے نہ خریدے، تھوڑی جی قیمت منگنے تاکہ خرید کے لے جائے، کدھر دور لے جائے۔ کہنے لگے تین شرطاں نے ساڑیاں، کہنے لگا کہنے لگے پہلی شرط ہے کہ پیسے ہونے ہی ادا کرے گا، دوسری شرط ہے کہ انہوں خرید کے تے انہوں کدھر نہ کنان تو دور جا کے بیچے۔ کہنے لگا ٹھیک ہے۔
نوجوانوں حضرت یوسف علیہ السلام سے جدو بولی لگی نا تو انہاں ویران نے پتہ کنے پیسے منگے کہنے لگے پتی کھوٹے سکے کنے سارے بولو کنے کیونکہ مالک ابن زغر کو دولت بڑی سی پر انہیں ویکھا کہ کہنا ویچنا ہی ویچنا ہے انہیں آکھیا میرے کو تیرے پتی کھوٹے سکے ہی نہیں تبیر کہنے لگے چل اے دے جا ہون میں گل سنا ایک دن یوسف علیہ السلام نے آئینہ ویکھیا تے آئینے دے اندر جدو اپنا حسن ویکھیا نا تے آپ نو خیال آیا کہ میں تے نبی دا پتراں تے آپ بھی نبیاں پوترا بھی نبی دا پڑپوتا بھی نبی دا نبی کریم نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یعنی کریم دا پتر کریم کریم دا پتر کریم کریم دا پتر کریم کون فرمایا یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم نسل در نسل کریم تے نبی خیال آیا کہ میں نبی ہاں تے پتر بھی نبی دا کہ تے میں کسے غلام دا پتر ہوندا تے جڑا میں سونا جے میری کدرے بازار چ بولی لگ دی تے بڑا مہنگا وکنا سی اللہ دے نبی نو خیال آیا جے میں غلام دا پتر ہوندا تے بڑا مہنگا وکنا سی رب نے 32 کھوٹے سکیاں تے وکا دیتا تے آکھیا ہو سکتے مان نہ کری میں کھوٹے سکیاں تے وکا دیتا ہوں واو عشق تیرے بلے بلے عشق دی منڈی وچ یوسف ورگے سونے بھی وک گئے تے بلال ورگے کالے بھی وک گئے اس حسن دی منڈی اس عشق دی منڈی تو سارے ہی وک گئے ایتھے یوسف ورگے گورے بھی وک گئے تے بلال ورگے کالے بھی وک گئے تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا وے خدا سبحان اللہ ایک باری پھر لو جی کہندے ایک باری پھر سناؤ ایک باری پھر سبحان اللہ کو میں ایک باری پھر سنا دینا بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا وے خدا جی توجہ فرماؤ پتی کھوٹے سکیاں تے بیچیا تے خرید کے مالک ابن زغر لے گیا مصر دے اندر رستے چ کی ہویا اے پھر کدے سناواں گا مصر وچ آ گئے ادھر باپ دی جدائی آ گئی باپ رونا شروع ہو گئے پتر دی جدائی دے اندر آپ نے ایک گھر بنا لیا جس کا نام سی بیت الحزن غم والا گھر اتھے بیٹھ کے دنے بھی رونا تے یاد وچ تے رات بھی پتر دی یاد وچ رونا ادھر مصر وچ لے کے گئے نا تے دریائے نیل رستے چ دریائے نیل آیا تے مالک ابن زغر حضرت یوسف نو کہنے لگا تسی ذرا غسل کر لو سفر تے تھکے ہوئے آئے ہو تے دھوڑ تے وجود تے مٹی ڈل گئی ہے نا تے ذرا تھوڑا جا غسل کر کے تے اپنے وجود نو صاف فرما لو حضرت یوسف علیہ السلام جدو اپنی قمیص مبارک اتار کے تے دریائے نیل دے اندر گئے نا میں کتابہ چ پڑھیا کہ دریا دی مچھلیاں کٹھیاں ہو کے نا تے اپنے وجود نو یوسف دے وجود دے نال مل دیاں نالے برکت لیندیاں نے نبی دے وجود دے کولو حضرت یوسف علیہ السلام جدو غسل کر کے باہر آئے نا تے مالک ابن زغر نے اس ویلے جڑا یوسف دا حسن ویکھیا مالک ابن زغر دے گھر پتر کوئی نہیں سی
اس ویلے یوسف علیہ السلام دے قریب آ کے کہنے لگا دعا کر رب انہوں کو پتر عطا کرے. تو تے کوئی فرشتہ ہے, تو تے کوئی فرشتہ ہے. ادھر ایک فرشتے نے آ کے مالک ابن زغر دے کان نے چاکیا کہ یوسف نو اجے بیچی نا. جد مصر دی منڈی بچ سو وہ آئے نا تے فرشتے نے کان نے آکھیا کہ بیچنا نہیں, بولی نہیں لگانی, بلکہ ٹکٹ لگا دے کہ جنہیں یوسف نو ویکھنا ہے نا وہ 1 روپیہ لے کے آوے, 1 روپیہ تے آ کے یوسف دی دید کر کے گزر جائے. لو جی ٹکٹ لگ گئی مصر دے اندر, کتاراں لگیاں یوسف نو ویکھن والیاں دی. میں کتاباں دے اندر پڑھیا کہ پہلے دن 1 لاکھ دینار اکٹھا ہویا. تسی بولے ہی نہیں سبحان اللہ. پہلے دن مصر وچ یوسف نو ویکھن والے 1 لاکھ لوگ آئے. اگلا دن چڑھیا تے فرشتے نے آ کے تے مالک ابن زغر دے کان وچ آکھیا, انہیں آکھیا انج کا ٹکٹ ڈبل کر دے, یعنی کل 1 دینار اج 2 دینار کر دے. انہیں 2 دینار کیتے تے شام نو بیٹھ کے جدو دینار گنے تے 6 لاکھ دینار بنے. یعنی کل 1 لاکھ بندہ ویکھن آیا, جو 3 لاکھ انسان ویکھن آیا. پورے مصر دے اندر شہرت آ گئی. اتنا حسین غلام آیا ہے, ایڈا سونا غلام آیا ہے کہ انہوں ویکھن واسطے ٹکٹ لگے نے. 2 دینار دیو تے پھر 1 جھلک ویکھن نوں مل دی ہے. نوجوانوں ہن مالک ابن زغر نے یوسف علیہ السلام دے چہرے تے نقاب ڈال دیتا کہ ایڈا سونا کدھر نظر ہی نہ لگ جائے. جنہیں ویکھنا ہے وہ ٹکٹ لوے تے پھر زیارت کرے. حضرت یوسف علیہ السلام نو برقع پہنا دیتا گیا, نقاب پوش کر دیتا گیا, نقاب پہنا دیتا گیا. ہن یوسف علیہ السلام دیاں توماں پورے مصر دے اندر پھیل گئیاں. آؤ ہن اس کہانی دا میں تانوں ذرا دوسرا پہلو سناواں. تھوڑا جا ہولا بولو, باہر آواز نہیں جانی چاہیے. تے ہاتھ نہ چکیو, مت کدھر کوئی شہید نہ ہو جاوے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے کرے. ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. جڑا اس تو اچھا بولے دی نسل چ قیامت تک حافظ قرآن پیدا ہون. ادھر ایک عورت ہے جدا نام ہے زلیخا. کی نام زلیخا. انہیں بچپن ایک خواب دیکھیا. ایک بادشاہ دی بیٹی سی, شہزادی سی. بچپن چ خواب ویکھیا تے خواب دے اندر ایک سونا جا نظری آیا تے بس جھلک دکھا کے چلا گیا. تے زلیخا نے خواب دے وچ جدوں حسن ویکھیا تے بچپن چ عشق ہو گیا. ہن زلیخا نا بیمار ہو گئی, کمزور ہونا شروع ہو گئی, کیونکہ عشق لگ جائے نا تے رنگ زرد, آہ سرد, چشمے تار. عشق دی نشانی ہوندی ہے کہ جنوں لگ جائے او دا رنگ پیلا پہ جاتا ہے. عشق دی نشانی ہوندی ہے جنوں لگ جائے او ٹھنڈے ہو کے مردا ہے. عشق دی نشانی جنوں لگ جائے او دی اکھاں چ ہر ویلے اتھرو رہندے نے. نوجوانوں زلیخا نے ان دن بھی رونا, رات بھی رونا, اکھیاں بند کر دیے. کدھر خواب والا نظریہ آ جائے, کدھر ایک باری خواب والا سونے چہرے والا نظریہ آ جائے. نوجوانوں دن بھی رو دیے, رات بھی رو دیے. وقت دی شہزادی ہے, اپنے باپ دی بڑی لڈلی ہے, ہر ویلے رو دی ہے. او دے باپ نے او دی ماں نے کہ میں پوچھ کیڑے روگ لگ گئے نے. نوجوانوں ایک رات زلیخا لیٹی, دوبارہ وہی خواب والا چہرہ نظری آیا, پر وہ بولیا نہیں, صرف اپنی جھلک دکھا کے چلا گیا. زلیخا دا عشق ڈبل ہو گیا. اگے تے روندی ہے, ہن سارا دن تے رات کمرے چ بند رہندی ہے. او دا کھانا بھی مک گیا, پینا بھی مک گیا, نیند بھی اڑ گئی. سارا دن تے رات اس سونی شکل والے تے تصور چ گزار دیندی ہے. نوجوانوں ویلا گزردا جا رہا. او بچی نہ بیمار ہو گئی. او دے باپ نو پتہ لگیا میری بیٹی نے مر جانا ہے. کسے حکیم کھلی علاج نہیں, کسے طبیب کھلی علاج نہیں. بادشاہ نے اپنی بیٹی نے کمرے چ بند کر دیتا. ایک وڈیری جی نوکرانی دے دیتی جڑی زلیخا دیاں خدمتاں کر دی ہے. نالے پوچھ دی نہیں بیٹی دس تینوں کیڑے روگ لگ گئے نہیں. زلیخا بول دی نہیں. نوجوانوں جڑے ویلے جوانی دیاں حداں دے اندر آئی تے رو کے کہنے لگی جدا بھی معبود ہے
جے کوئی اس دنیا نو بناونا والا رب ہے کہ میں تیری بارگاہ چ عرض کرنی او خواب والے دی دید کرا دے نوجوان رات لیٹی او سونی شکل والا خواب جی آیا زلیخا نے رو کے خواب جی ہاتھ جوڑ لیں کہن لگی بھی آنا والی تے ذرا جاندی واری دس جدو کون ہے فرمایا میرا نام یوسف ہے آکھن لگی کتھے ملے گا کہن لگا جے مینوں ملنا ہی تے میں مصر دا بادشاہ مصر آ جاؤ ادھر سونے نے اپنا پتہ دسیا اپنا نام دسیا زلیخا دی اگ کھل گئی نوجوان بیماریاں بھی دور ہو گئی پلٹ کے جوانی بھی واپس آ گئی صحت بھی ہو گئی انہیں ساری گل بات اپنی نوکرانی نو سنا دیتی انہیں جا کے اپنے باپ نو سنا دیتی انہیں باپ کا بادشاہ ہے انہیں مصر دے بادشاہ نو پیغام بھیجیا میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کرنا چاہنا ادھر مصر دا بادشاہ عزیز مصر ہے جناب زلیخا دا نکاح تیرے ویلے عزیز مصر دے نال کر دیتا گیا زلیخا نو خیال ہے میرا یوسف نال نکاح ہو گیا پر یوسف دے اجے مصر دے بازارنج پہ پھر دینے زلیخا دا نکاح وقت دے بادشاہ نال ہو گیا جدو دلہن بن کے مصر آئی جڑے ویلے رات دلہن دے کمرے چ بیٹھی ہے وہی نوکرانی آپ دے نالے آئی رات نو جڑے ویلے مصر دا بادشاہ عزیز مصر کمرے چ آیا انہیں آ کے دلہن دا گھونگھٹ اٹھایا تے زلیخا نے بے کے چیخ ہماری پوچھے تو کون ہے انہیں آکھیا میں تیرا شوہر ہوں زلیخا چیخ مار کے بے ہوش میں ہو گئی کہ میں تے یوسف سمجھ کے نکاح کیتا اے کون ہے پر زلیخا میں دے بے ہوش آیا کمرے دی نکر جو ہاتھ پہ گئے بھی تو آواز آئی زلیخا رونا اے ہوا نہیں پر انہوں اے ہی ملاوے اے او نہیں پر انہوں اے ہی ملاوے اور اچھا بولو اے او نہیں پر انہوں اے ملاوے ان زلیخا اوتھے شہزادی سی مصر آئی تے ملکہ بن گئی بھی روندی ہے تے رات بھی روندی ہے اوتھے بھی رونا تے ایتھے بھی رونا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جنوں دی اے بھائی ہڈی رچیا اے رونا کم انہی او مل دے روندے بچھڑے روندے تے روندے ٹر دے سارا دن انہیں جنگل چ گزارنا تے کہنا یوسف جدو پکار دیا تے پہاڑاں نہ ٹکرا کے جدو آواز واپس آ کے زلیخا دے کرنا چ پیندی ہے چیخ مار کے بے ہوش ہو جاتی ہے اینا یوسف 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 کر دیے میں کتابہ چ پڑھیا کہ زلیخا نے چوٹ لگ دی ہے نا تے او دے جسم چ جڑا خون دا قطرہ ڈگدا ہے تے قطرے قطرے چ آواز آندی ہے یوسف یوسف واہ اس قطرے بلے بلے نوجوانوں پہلا گزردا جا رہا ادھر فرشتے نے آ کے مالک ابن زغر دے کان نے چاکھیا کہ یوسف نو بیچ دے تے بولی لگا دے سارا مصر بھی کٹھا ہو گیا ارد گرد ملک بھی کٹھے ہو گئے یوسف کی بولی لگنا شروع ہو گئی کون یوسف نو خریدے گا پتہ لگیا کہ پورے ملک دے بادشاہ سارے ملکہ دے بادشاہ یہ ساری شہزادیاں یہ ساری ملکہ یوسف نو خریدن واسطے اپنی اپنی دولت خزانے کٹھے کر کے لے آئیں ایک مائی وڈیری تے بڑا رش تے ہزاراں دا اجتماع تے مائی منڈے نو آگے وے منڈے ہوے بچو وے ہٹو وے پیچھے ہو جاؤ ایک منڈے پوچھا مائی تو کدھر آ رہی تے مائی کہہ لگی سنیا یوسف پہ ویکھدا ہے
آکھیا ویکھدا پر تو کدھر کہن لگی ماں بھی خریدنا منڈا کہن لگا مائی مت ماری گئی ایتھے تے یوسف نو خریدن واسطے بڑے بڑے خزانے والے آئے تے خریدیا نہیں جا رہا تے تو کد تو خریدے گی مائی کہن لگی پتر میں سنیا یوسف اونوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئیاں انہیں آکھیا ماں تیری ساری دولت ہے کہ نہیں کہن لگی پتر میں 12 شیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں تے میں ساریاں لے آئیاں میں ساریاں لے آئیاں او منڈے نے آکھیا ماں مت ماری گئی یوسف کو سوتر دیاں اٹیاں تے وکدا ہے تے مائی رو کے کہن لگے یوسف اٹیاں تے نہیں وکدا پر میں اس دعائیاں جدوں قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والیاں دا نام آوے گا وچ اٹیاں والیاں دا بھی نام آوے گا اے جڑا تسی رات 3 بجے تک جاگ دیو نا تے آ جڑی فوجی صاحب تے سندیلا برادران نے محفل سجائیے اے پتہ کیوں سجائیے جدوں قیامت نو عاشقاں دی لسٹ بننی ہے نا تے او اوتے جتھے حضرت بلال دا نام لکھیا ہونا نا او وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا نام بھی لکھیا ہوئے گا کہ اے بھی یار دے ذکر وچ راتاں جاگ دے رہے نے آ بھی جاگ دے رہے نے او کدھر ساڈا اٹیاں والیاں دا نام بھی تے آوے گا نا رولے پہ گئے ہزاراں تے لکھاں لوگ جمع ہو گئے میں کتابہ دے اندر پڑھیا کہ کئی ہزار 40,000 لوگاں دے کلیجے پھٹ گئے ہارٹ اٹیک ہو گئے 40,000 لوگاں یوسف دا حسن ویکھنا تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ 40,000 لوگاں دے کلیجے پھٹ گئے ہارٹ اٹیک ہو گیا یوسف علیہ السلام نو دیکھ پر واہ مدینے دے تاجدار او جڑا یوسف نو ویکھدا او حسن ہی ویکھ کے مر جاندا ہے تے کملی والے نو خواب وچ حضرت شاہ عبد الرحیم نے ویکھ کے آکھیا کملی والیا یوسف نو ویکھ کے تے لوگ مر گئے میں کدے نہیں پڑھیا کو تانوں ویکھ کے مریا ہوئے نبی پاک نے فرمایا یوسف بھی سونے تے میں بھی سونا پر فرق یہ وے یوسف نو ویکھ کے لوگ مردے رہے نے پر جڑا محمد نو ویکھ لے او مردا ہی نہیں قبر چ بھی جوندا ہی رہندا ہے پھر وہ نہیں مردے جڑے محمد عربی نو ویکھ لے او جوندے ہی رہندے او جوندے ہی رہندے آو نوجوانو ادھر بولی پی لگ دی تے ادھر زلیخا جنگل وچ ڈولی چ بیٹھ کے نا ڈولی چ بیٹھ کے غلاماں نے کندھے تے ڈولی اٹھائی تے زلیخا گھر ول جا رہی اچانک رش ویکھیا تے شور مچیا نا تے زلیخا نے اس طرح کر کے پردہ ہٹا کے ویکھیا ایتھے بڑا رش بڑا ہے تے شور بڑا ہے اپنی لونڈی تے غلاماں نو بلا کے کہنے لگی ایتھے رش کیوں ہے غلامہ کہہ لگی سنیا کو غلام پیا بکتا ہے اکھیا غلام اینی دنیا خریدن والی تے نوکرانی کہہ لگی سنیا سونا بڑا ہے سونا بڑا ہے تے بڑے بڑے ملکاں دے بادشاہ خریدن آئے اکھیا اچھا ایڈا سونا ہے اے پردہ ہٹا کے اے انج ویکھیا نا اے خواب والا تسی سبحان اللہ گھر جا کے اے تے ہوئی خواب والا زلیخا چیخ مار کے بے ہوش ہو گئی آکھیا تینوں میں جنگلاں چ ڈھونڈ دی رہی ہاں تو بازاراں چ پیا ویکھنا میں تینوں جنگلاں چ ڈھونڈ دی رہی ہاں تے تو بازاراں چ پیا ویکھنا زلیخا نو ہوش آیا تے دوڑ کے یوسف علیہ السلام دے قریب آ گئی ہن میں تینوں کیڑا رنگ دیواں جدی زندگی روئی روندیاں گزری ہوے یوسف واسطے تے جدوں یوسف سامنے ہوے محبوب سامنے ہوے اس ویلے زلیخا دا کی حال ہویا او میرے کول الفاظ تے میرے کول تخیلات نہیں کہ میں پیش کر سکاں زلیخا نے اس ویلے اپنے شوہر نو پیغام بھیجیا کہ جتنی دولت تے خزانہ ہے نا ملک دا سارا ہی لے کے آ جا اودے خامد نے اونٹاں دے اوتے خزانہ لدیا سونا بھی آ گیا چاندی بھی آ گئی ہیرے بھی آ گئے جواہرات بھی آ گئے خوشبو بھی آ گئی کستوری بھی آ گئی لباس تے کپڑے بھی دنیا دے مہنگے ترین کپڑے بھی آ گئے جو کچھ خزانے چ ہے سی سارا کچھ اونٹاں تے لد کے آ گیا آکھیا یوسف نو تولو ہن کیویں خریدنا ہے آکھیا جدوں یوسف دے برابر خزانہ آ گیا نا ترکڑی برابر ہو گئی تے یوسف اونوں ملے گا ہن ایک پاسے پورے مصر دا خزانہ رکھیا گیا تے ایک پاسے یوسف نو ترکڑی چ بٹھایا گیا پر نبی نال کون تلے
بھائی نبی نال کون تلے مولانا غلام رسول عالم پوری فرما دینے آپ فرما دینے شاہ مصر دا بھائی شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا اتس دا پیائے پاری زلیخا نے آکھیا ہون تک خزانے میں مک گئے اجے بھی نہیں ملدا آخر مالک ابن زغر دا ترلا کیتا گیا تے انہوں آخر مصر دا سارا خزانہ لے لے پر یوسف دے دے ان اختصار نہ ذکرہ مالک ابن زغر نے اس سارا خزانہ لے لیا تے یوسف نو دے دیتا زلیخا جدو گھر لے کے آئی نا ہن زلیخا نے کی کیتا کہ اپنے محل دے سامنے یوسف دا محل بنوایا اپنی کھڑکی دے سامنے یوسف دی کھڑکی بنوائی سال دے 365 دن تے انہیں 365 حضرت یوسف علیہ السلام دے کپڑے بادشاہاں والے سلائے روزانہ نواں سوٹ پہنا دیئے تے جیڑا یوسف ایک والی لباس پہن لیندے نے او یوسف تو وار کے تے صدقہ کر ہائے ہائے اتھے میرا دل کردہ ہون میں تانوں نے عشق دی رمض سنا جاؤں سمجھن والے سمجھ جان گے میں نہیں سمجھانا کیونکہ خاصاں دی گل آمہ آگے نہیں مناسب کرنی گل خاص ہے تے میں خاصاں لئی کرن لگا آمہ نو سمجھ نہیں آنی خاصاں سمجھ جانا آری بلا لوگ ارشاد فرما دینے جس نو جس نو یار وکیندہ لبے تے قیمت ہووے پلے اس دے جیا بخت نہ کوئی اوے اس دے بخت سبلے ویچن والے نو نہیں پتا کنوں پہ ویچنے آن تے خریدن والے نو بھی نہیں پتا کنوں پہ خریدنے آن مولانا غلام رسول عالم پوری فرماندے نے ویچن تے خریدن دا مزہ پتا کدوں ہونا سو آپ فرماندے نے کہ قیمت جے قیمت یعقوب کرندے تے مل زلیخا لندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پہندی اور مزہ تے پھر سی بیچن والا یعقوب ہوئے تے خریدن والی زلیخا ہوئے تے جان دے میں ایک دید دے بدلے تے او بھی قبول نہ پہندی کہ زلیخا کہتی یوسف دی ایک جھلک بکھا دے تے میری جان لے لو تے یعقوب کہنا نا میں تینوں اپنا یوسف دی ایک جھلک بھی نہ بکھاواں برل خریدن والیاں خرید لیا تے بیچن والیاں بیچ چھڑیا یوسف زلیخا دے گھر آ گئے ہن آؤ آخری ایک دو گل کر کے اجازت چاہاں تے ورنہ قصہ بڑا لمبا ہے رات مک گئی یہ نہیں مکنی او ستویں کمرے تے ستویں کوٹھڑی چ لے گئے 7 دروازے نو تالے لگا دیتے بار نوکرانی دی ڈیوٹی لگا دی کہ اندر کوئی نہ آوے یوسف نو لے کے نا تے زلیخا 7ویں کوٹھڑی چ چلی گئی تے جا کے نا 7ویں کوٹھڑی دے اندر اچھا کائنات دی سارے تو حسین عورت تے
کائنات سب تو حسین مرد او بھی جوان تے او بھی جوان 7ویں کٹلی 7 تالے تے زلیخا نے اس طرح کر کے اپنا دوپٹہ اتاریا دوپٹہ اتار کے تو اس کمرے چ ایک بت سی اس طرح کر کے دوپٹہ سٹیا تو وہ دوپٹہ جا کے بت دے چہرے تے ڈگیا حضرت یوسف نبوت والی معصومیت تے ویکھ کے فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دتا ہی کہنے لگی اے میرا رب ہے میں ایدی پوجا کرنی ہاں میں دوپٹہ دے چہرے تے دتا کہ میں گناہ کرن لگی ہاں تے میرا رب مینوں گناہ کردا ویکھے نا یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں ویکھدا پر میرا رب تے ویکھدا ہے نا ہن زلیخا دوپٹہ اتار کے تے حضرت یوسف دے قریب آئی ایتھے میں ہن قرآن دا نقشہ پیش کراں نہیں بولے تسی سبحان اللہ یار میں انہاں نو محبت دا ہدیہ پیش کرنا کہ نہ مینوں یہ موضوع دیتا ہے تے میں تانوں بھی ہدیہ تبریک پیش کرنا کہ رات 3 بجے بیٹھ کے انج پہ سن دیو جویں اج شام دے 7 بجے نے اللہ نے قرآن نے فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے قرآن نے جب فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی اللہ نے قرآن نے جب فرمایا اس عورت نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا ان رأىٰ برہان ربی یہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ دے نوجوانوں آؤ ذرا میں قصہ سناواں جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی حضرت یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار بل ویکھیا آپ نو دیوار چاپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے نالے پکار کے فرماتے ہیں یوسف پترا گناہ نہ کری آپ بھی نبی ہیں پتر بھی نبی ہیں پترا گناہ نہ کری دوڑ جاؤ پترا گناہ نہ کری دوڑ جاؤ پترا دوڑ جاؤ اللہ دے نبی یوسف علیہ السلام دروازے بھر دوڑے تالے ٹوٹتے جا رہے دروازے کھلتے جا رہے 12 چگ والے پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے پیچھے سائیں جوندے آن تے بچانا آئی جاندے اور 12 دروازے کھل گئے توجہ 7 دروازے سانتے تالے سانتے سارے ٹوٹ گئے تے کھل گئے اے تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو اے کسے نوجوان نو کمرے چ بند کر کے بندہ تالا لگا کے انہوں آکھے دوڑ تے او دروازے بل دوڑے گا انہوں پتہ تالا لگے پر یوسف علیہ السلام دے سائیاں فرمایا دوڑ تے او تالے لگے دروازے بل دوڑے پتہ کیوں کدے غور کیتا جے بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے پر ماں اچھالے تے بچہ ہسدا ہے کیوں بچے نو یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا میری ماں مینوں ڈگن نہیں دینا یوسف نے اپنے سائیں تے ہو رہے کنا کمان سی کہ میرے سائیوں مینوں ڈگن نہیں دینا اس واسطے دروازے وال دوڑے تالے ٹوٹ گئے دروازے کھل گئے حضرت یوسف باہر آئے نا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑے انہیں شک دی نگاہ نال حضرت یوسف نے دیکھیا کہ کمرے چوں میری بیوی تے اکٹھے پہ نکل دے زلیخا نے حضرت یوسف والی اشارہ کر دیتا کہنے لگی ایدی نیت میرے تے بری ہے معاذ اللہ نوجوانوں ایک چھوٹا جب بچہ سی ایک بچہ پگوڑا پہ جھول دے اللہ دے نبی یوسف علیہ السلام اس بچے نو بول کے فرمان لگے او بچیا اے ذرا گواہی تے دے سارے بولو حضرت یوسف نے بچے نو اشارہ کر کے فرمایا ذرا گواہی دے میں سچا کہ زلیخا سچی ہے او پنگوڑے چ بچہ جڑا جے چند دن دا بچہ سی او پنگوڑے چ بول پیا تے کہن لگا جے یوسف دی قمیض سامنے پھٹی ہے پھر زلیخا سچی ہے تے جے قمیض پیچھوں پھٹی ہے پھر یوسف سچا ہے کیونکہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے یوسف نے حملہ کیتا ہے تے زلیخا نے قمیض پھاڑی ہے اپنے بچاؤ واسطے تے جے قمیض پیچھوں پھٹی ہے تے اے دا مطلب یوسف اگے دوڑے نے تو زلیخا نے پیچھوں کھچیا ہے جدوں قمیض ویکھی تو پیچھوں پھٹی سی
ان عزیز مصر سمجھ گیا کہ میری بیوی چھوٹی ہے، یوسف سچا ہے، پر انہیں پھر بھی اپنی بیوی دی عزت رکھن واسطے یوسف علیہ السلام نے جیل چ قید کر دیتا۔ قید چ کی ہویا، وہ پھر ایک لمبی داستان ہے، وہ پھر کدے سناواں گا۔ حضرت یوسف علیہ السلام تقریباً 12 سال قید چ رہے۔ کنے؟ سارے بولو کنے؟ پھر بولو کنے؟ 12 سال حضرت یوسف قید چ رہے۔ پر جدو جیل چو 12 سال دے بعد نکلے نا تے آپ نے جیل دی دیوار تے ایک جملہ لکھیا تے آپ نے فرمایا اس زندیاں دا قبرستان ہے، اس زندہ لوگاں دا قبرستان ہے۔ نوجوانوں، حضرت یوسف علیہ السلام 12 سال دے بعد جدو جیل چو نکلے تے ملک دا ماحول چینج ہو گیا، ملک چ قحط پہ گیا، لوگاں نو کھان نو لقمہ نہیں ملدا، لوگ بھوک نال پہ مردے۔ وقت دے بادشاہ نے حضرت یوسف نو وزیر خزانہ بنا دیتا۔ کتھے باپ دی گودی، کتھے کنواں، کتھے بولیاں، کتھے جیل تے کتھے وزیر خزانہ۔ وے قسمت دے کھیل، تلک الایام نداولھا بین الناس۔ اللہ فرماندا اے دن نے کدے کسے تے آ جاندے نے، کدے کسے تے آ جاندے نے۔ تلک الایام نداولھا بین الناس، اللہ فرماندا ہے دن نے پھردے رہندے نے لوگاں دے وچ، کدے کسے تے چنگا ویلا، کدے کسے تے چنگا، کدے کسے تے مندا تے کدے کسے تے مندا ویلا آ جاندا۔ یوسف علیہ السلام جدو کنویں چ نکلے تے انج لگدا سی جویں غلام بن جانا ہے، غلام بنے تے انج لگدا سی جیل چ ٹر جانا ہے، جیل چ انج لگدا سی جویں جیل چ رہ جانا ہے، پر وزیر خزانہ بن گئے۔ تو تھوڑے دنوں دے بعد بادشاہ مر گیا تے لوگاں نے پکڑ کے بادشاہ بنا دیا۔ وزیر خزانہ تو سدھائی صدر، ملک مصر دے صدر بن گئے۔ سارا کچھ ہی یوسف دے قبضے چ آ گیا، قحط پہ گیا۔ پہلے سال لوگ 7 سال قحط پیا، لوگ آئے گندم کھان نو کچھ دیو۔ یوسف نے فرمایا کچھ دیو نا، میں بھی خزانے چ جمع کراں۔ انہاں سونا دیتا، آپ نے گندم دیتی۔ اگلے سال پھر آئے، سال جو بھی گندم دے دیو، فرمایا کچھ دیو۔ انہاں پیسے دیتے، آپ نے پیسے خزانے چ رکھ لے تے انہاں نو گندم دے دیتی۔ تیسرے سال پھر آئے، حضور کچھ گندم کھان نو دیو، آپ نے فرمایا کچھ دیو۔ انہاں آکھیا ساڈیاں زمیناں رکھ لو، زمیناں رکھ لیاں، گندم دے دیتی۔ چوتھے سال پھر آ گئے تے کہن لگے کچھ دیو، آپ نے فرمایا تسی بھی کچھ دیو۔ انہاں آکھیا ہون تے ہے ہی کچھ نہیں، زیور بھی دے دیتا، پیسہ بھی دے دیتا، زمین بھی دے دیتی۔ آپ نے فرمایا بھائی مفت میں کچھ نہیں دینا۔ وہ اپنے نکے نکے بچے لے آئے تے کہن لگے ساڈے بچے نو غلام بنا لو تے کھان نو کچھ دے دیو۔ یوسف نے انہاں دے بچے غلام بنا لے تے کھان نو دے دیتا۔ اتوں آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی نا، جے انہاں دی نسلاں تیریاں غلام نہ بنا دیواں مینوں یوسف دا رب کون آکھے گا؟ اور سارا یوسف دا مصر ہی غلام ہو گیا، سارا مصر میرے یوسف دا غلام ہو گیا۔ پھر حضرت یوسف علیہ السلام دیاں دھوماں پورے زمانے چ پھیل گئیاں کہ مصر دا بادشاہ کھان نو دیندا ہے، جدو کسے نو کھان نو نہیں ملدا اودو کون دیندا ہے؟ او مصر دا بادشاہ یوسف ہے۔ خبر یعقوب علیہ السلام تک پہنچ گئی۔ تے پتراں نو کٹھیاں کر کے فرمان لگے پترو مصر جاؤ۔ سنیا اوتھوں دا بادشاہ لوگاں نو گندم دیندا ہے، پتر بھیجے۔ پتراں نے سامنے بیٹھ کے نا تے یوسف دی دید کیتی، گندم لے کے ٹرے۔ یوسف پہچان گئے کہ میرے بھائی نے، پر بھائیاں نو پتہ نہیں لگا کہ ساڈا یوسف۔ آؤ مقدی مقادمہ جدو کمیز بھیجی نا، جدو پترہ نو پتہ لگا کہ ساڑھے ایتے یوسف ہے تے آپ نے کمیز اتار کے بھیجی کہ ابا جی دی اکھاں نبینا ہو گئیاں رو رو کے کہ اے کمیز میرے ابو دے جا کے چہرے تے ملیو تے اکھاں ٹھیک ہو جان گیا۔ کیوں کمیز کیوں بھیجی؟ جدو کھوچ سٹیا سی تے ویر کمیز تے کرتا ہی لے کے گیا تے کرتا ویکھ کے تے باپ رو رو کے نبینا ہو گئے۔ یوسف نے فرمایا اودو بھی میرا ہی کرتا لے کے گئے سو تے اج بھی میرا ہی کرتا لے کے جا کے میرا ہی کرتا ویکھ کے تے اکھاں گئیاں سن، میرا ہی کرتا ویکھ کے اکھاں واپس ہو گئیاں۔ ادھروں ایک ویر
مصر وچ ٹریا کنعان وال قمیض لے کے کرتا لے کے تے ادھر یعقوب علیہ السلام اج تین دن دا فاصلہ ہے تے اپنے پوتریاں پوتریاں نو اکٹھا کر کے پتہ کی فرما رہے نے آپ فرما رہے نے اج مینوں نا یوسف دی خوشبو پئی ہوندی ہے اتھے میں نکتہ عرض کراں او بھائی سامنے بیٹھے نے تے سامنے بیٹھے نو بھی پتہ نہیں لگدا پیا کہ اے ساڈا ویر ہے تے یعقوب مصر بہ کے پہ آکھ دینے مینوں یوسف دی خوشبو پئی ہوندی ہے کیونکہ انہاں نو پیار نہیں سی انہوں پیار سی پتہ لگیا ابو جہل نو کول رہ کے بھی پتہ نہیں لگا تے او ویسے کرنی نو دور بیٹھے یار دیاں خوشبو آ گئی گل پیار دیئے پیار تے محبت دیئے عشق نو دوروں خوشبو آ جاندیاں پیار نہ ہوئے تے کول بھی وسد ہوئے تے ابو جہل ہی ہوندا ہے کول بھی وسد ہوئے تے ابو لہب بھی ہوندا ہے پتہ لگیا عشق دیاں رمضاں وکھریاں گرامی قدر حضرات بس پھر باپ بھی آیا ماں بھی آئی تے 11 ویر بھی آئے یوسف تخت تے بیٹھے تے ماں نے تے باپ نے تے 11 ویراں نے جدوں سجدہ کیتا نا یوسف نو تے ابا جی نے اٹھ کے فرمایا لے یوسف تیرے بچپن والی خواب پوری ہو گئی ہاں وہ جڑا آکھیا سی نا انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین کہ ابا جی میں خواب وچ ویکھیا کہ ایک سورج ایک چن تے 11 ستارے میں سجدہ کیتا سی فرمایا سورج تیرا باپ ہے چن تیری ماں ہے تے او 11 ستارے تیرے بھائی نے آ ویکھ تینوں سجدے پہ کردے نے آئی خواب سی جڑی 40 سال بعد پوری ہوئی انہوں قصہ یوسف کہتے نے اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے